حدیث معراج ہے تواڈے تے میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام جدو معراج تے تشریف لے گئے تے سرکار جنت دی سیر واسطے گیا نا جی تے سرکار نے خوبصورت حسین و جمیل محل دیکھیا. جدو محل سرکار نے دیکھیا تے سرکار دی چاہت ہوئی کہ میں ان دے اندر داخل ہوواں. سرکار ان دے اندر داخل ہو گئے. جدو اس سونے خوبصورت محل دے اندر داخل ہوئے اندر سرکار نے دیکھا ایک خوبصورت کمرہ ہے. آپ دی چاہت ہوئی میں کمرے دے وچ داخل ہوواں. کمرے دروازہ کھول گیا. تھوڑے تے میرے کریم نبی کمرے داخل ہو گئے. جدو سرکار اندر داخل ہوئے آپ نے خوبصورت ترین اندر ایک صندوق دیکھا. سرکار دی چاہت ہوئی اینو بھی میں کھول لاں. کچھ تے بول ڈھولا. آپ دی چاہت ہوئی اینو میں کھول لاں. آپ نے انہوں کھول لیا. جدو صندوق نو کھول لیا یہ تے تھوڑی جی بھی وانڈے ویکھو ملا ریاں آندے نے اسی حضور ورگے اینو کہندی بیگم صندوقڑی نہیں کھولن دیندی. بیٹھے ہو کے بھاگ گئے جی. تے سرکار اتھے جا کے صندوق کھول لی کھڑے نے. چاہت ہوئی صندوق کھولا کھول دیتا. سرکار نے اندر ویکھیا بڑا خوبصورت ایک جبہ پہ آئی. سرکار کی اگلی چاہت ہوئی او نال لے آمن دی. عرض کی تھی مالکہ چاہت ایک جبہ مینو دے. اگر مالکہ نے بھی انکار نہیں کیتا فرمایا محبوبہ تسی لے جاؤ لیکن سانو اے بھی پتہ ہے تسی آدھے کو رکھنا کونی کسی اپنے غلامان دے چھڑنا ہے تو زامی. سرکار کی سخاوت ایسی تھی نا. اما عائشہ فرماتی ہیں کہ سرکار دی جڑی سخاوت ہے سخاوت وہ تیز آندھی طوفان سے بھی زیادہ تھی. اینا طوفان بھی نہیں آندھا جنہیں سرکار دی سخاوت ہوگی ہے. عرض کی تھی مالکہ جبہ دے. فرمایا لے جاؤ لیکن سانو پتہ ہے محبوبہ تو شاید کو رکھنا نہیں کسے غلام نو دے چھڑ سو. عرض کی تھی مالکہ تو پھر تیری مہربانیاں نے. مالکہ نے فرمایا ٹھیک ہے تسا لے جاؤ لیکن اے جبہ اونوں دیویا جے آدھے غلامہ وچوں جڑا ساڈے راز نو جانے. آپ پتہ نہیں میں کیا کی بیٹھے یہ سمجھ آکو سبحان اللہ. ساڈے راز نو اونوں دے دیا جی. اور محبوب کریم واپس تشریف لے. ایک دن بیٹھے بیٹھے سرکار موج وچ فرمایا صدیق اکبر. سرکار نے آپ نے پوری گل سنی صدیق اکبر نو. فرمایا انج ہویا اور میرے کول ہے. اے ابو بکر صدیق اگر وہی جبہ جے میں تینوں دیواں تو کے کر سے. عرض کی تھی سونیا جے تسی میرے تے مہربانیاں کر دیو نا تے میں پوری دنیا تے انہاں کام کراں کہ ہر پاسے سچی صداقت جھوٹ دا وجود ہی ختم کر داں گا. پوری دنیا کو صداقت سے بھر دوں گا. آپ نے فرمایا تو گل وڈی کیتی لیکن حالے تو مالکاں دے راز نو نہیں پہنچیا. گل تیری وڈی ہے. پھر فرمایا عمر اگر تینوں دیواں تو کیا کر سے. عرض کی تھی حضور جے تسا مہربانیاں میرے تے کرو مینوں دیو میں اتنا کام کرا پوری دنیا کو عدل و انصاف سے بھر دوں گا. ظلم ختم ہو جائے گا. نا انصافی دا وجود تک نہیں رہے گا. اتنا کام کراں گا پوری دنیا پہ عدل و انصاف ہوگا. اور میں تو گل وڈی کی تھی لیکن حالے مالکاں دے راز تک نہیں پہنچیا. اے عثمان اگر تمہیں پھر تو کی کرے گا. عرض کی تھی حضور جی میرے تے مہربانیاں کرو اتنا کام کرا پوری دنیا تے حیا ہی حیا ہوئے گا. بے حیائی ختم ہو جائے گی. پوری دنیا پہ حیا ہوگا. میں عثمان تو نے گل وڈی کیتی ہے لیکن حالے مالکاں دے راز نو پہنچیا. اے علی اگر تینوں دیواں تو کی کر سے. عرض کی تھی سونے جے تسے میرے تے مہربانی کرو نا جتے میں رب دے بندیاں دے عیب کجیا کرساں. رب دے بندیاں دے عیب کجیا کرساں پردے پایا کرساں. سرکار نال ہی فرمایا اے علی تو راز نو پہنچے. اللہ اسی بات کو پسند کرتا ہے. اندازہ کرو میں 38 سالاں دا تسا 40 دے 50 دے 60 دے 17 دے 80 دے کتنے پہنچے بیٹھے. ساری زندگی دے گناہ چکی بنے کدے مالکہ نے کھولے. میں بھی معزز ہاں تسے بھی معزز. سانوں بھی لوگ ممبر تے بٹھان دینا سے معزز ہاں لیکن 38 سالاں دے گناہ نہ چکی بنے. تسا بھی